اسے واسطے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا مومنو اس قرآن نو اسا تہاڈے واسطے شفا بنا چھڈیا ہے اس قرآن اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قرآن نو اسا تہاڈے واسطے شفا بنا چھڈیا تو پڑھ کے تے ویکھ کیوں جاہل پیراں دے کول جانا ہے پیا تے کیوں جناب والا کالا علم کرن والے عاملاں دے کول جانا ہے پیا اسا تے تینوں او کتاب دے چھڈی ہے تو اے دی تلاوت کر شفا تینوں تیرا رب عطا فرما چھڈے گا اے دا ذکر کر اے دی تلاوت کر قرآن پھول کے نہیں ویکھنا تے تویتاں مگر بھجنا قرآن پھول کے نہیں ویکھنا تے پیرا مگر بھجنا پہلے قرآن پھول تے پھر جدو قرآن چو نہ لبے نا تے پھر کسے صاحب قرآن کل جا او تینو دسے گا فلانی آیت پڑھ تیرا مسئلہ حل ہو جائے گا او تینو دسے گا کہ تیرا قرآن کی کہندا ہے پیا صرف کی یہ کلاں دا ختم ہے تے پڑھ لو قرآن ساتے دا ختم ہے تے پڑھ لو قرآن 10ویں دا ختم ہے تے پڑھ لو قرآن 40 دا ختم ہے تے پڑھ لو قرآن کوئی مر گیا تے پڑھ لو قرآن خدا دیو بندیو قرآن صرف مرنا تے نہیں دستا قرآن تے زندگی دستا ہے پیا قرآن تے تینو دستا زندگی کس طریقے دے نال جینا ہے اگر زندگی نو جین دا ٹنگ سیکھنا ہی تے پھر قرآن پڑھ اگر زندگی نو جین دا سلیقہ سیکھنا ہی تے پھر قرآن دی تلاوت کر کیونکہ ایک قرآن ہوئے میرا رب فرماندا ہے اساں ہر شے دا ذکر اس قرآن وچ کر چھڈیا ہر شے دا تذکرہ اساں اس قرآن وچ کر چھڈیا ہے فرمایا خشکی دا ذکر قرآن دے اندر تری دا ذکر قرآن دے اندر زمیناں دا ذکر قرآن دے اندر آسماناں دا ذکر قرآن دے اندر پہاڑاں دا ذکر قرآن دے اندر درختاں دا ذکر قرآن دے اندر پتھراں دا ذکر قرآن دے اندر اے پانی دا ذکر قرآن دے اندر دریاواں دا ذکر قرآن دے اندر سمندراں دا ذکر قرآن دے اندر نہراں دا ذکر قرآن دے اندر تیرا ذکر قرآن دے اندر میرا ذکر قرآن دے اندر چھوٹی تو چھوٹی شے دا ذکر قرآن دے اندر بڑی تو بڑی شے دا ذکر قرآن دے اندر اے نبیاں دا ذکر قرآن دے اندر رسولاں دا ذکر قرآن دے اندر حضرات گرامی رسولاں دا ذکر قرآن دے اندر اے ولیاں دا ذکر قرآن دے اندر ولیاں دے کتے دا ذکر قرآن دے اندر اور جس قرآن دے اندر اللہ نے ہر شے دا ذکر رکھ چھڈیا ہے فرمایا اسا ایسے قرآن دے اندر ہر شے دا علم بھی رکھ چھڈیا ہے ایسے قرآن دے اندر ہر شے دا اسا علم بھی رکھ چھڈیا ہے